کیا باتانے رب امتی آکھے ہر ویلے، رب امتی آکھے ہر ویلے، اس غم خار دیاں کیا باتانے میرے پیارے نبی، میرے پیارے نبی، تیرے پیار دیاں کیا باتانے۔ جد سونے نے چندے دا اعلان کیتا، جد محبوب نے چندے دا اعلان کیتا، صدیق نے پیش سامان کیتا، جد نبی نے چندے دا اعلان کیتا، صدیق نے پیش سامان کیتا، چھٹی سوئی نہ اپنے گھر اندر، چھٹی سوئی نہ اپنے گھر اندر، ایثار دیاں کیا باتانے میرے پیارے نبی، میرے پیارے نبی، تیرے پیار دیاں کیا باتانے۔ رب امتی، رب امتی آکھے ہر ویلے، غم خار دیاں کیا باتانے۔ کل قیامت دا دن ہوئے گا میرے پیاریو سونیو تے میرے پیاریو ویرو، ہر ایک دی زبان دے اتے پتہ جنا، ہر ایک دی زبان دے اتے او محشر دا میدان، محشر دی گڑی کس قدر ہولناک تے سخت گڑی ہوئے گی، ہر ایک نو اپنو اپنی پئی ہوئے گی۔ جے کوئی اللہ دا نیک ولی ہے او دی زبان دے اتے بھی رب نفسی، رب نفسی، ربا سونیا اج میرا کی بنے گا، اللہ میرا کی حال ہوئے گا، یا اللہ مینوں معاف کر دے، مینوں معاف کر دے۔ جے صحابی ہے او دی زبان دے اتے بھی رب نفسی، جے کوئی محدث ہے او دی زبان دے اتے بھی رب نفسی، جے کوئی عالم ہے او بھی رب نفسی، رب نفسی۔ قیامت دے دن پکاردا ہویا نظر آئے گا میرے دوستوں تے بزرگوں، ہر ایک دی زبان دے اتے رب نفسی، رب نفسی، رب نفسی دا آوازہ ہوئے گا۔ ایک کی شخصیت، ایک کی ہستی مبارکہ ایسی ہستی ہوئے گی جے دی زبان دے اتے رب نفسی نہیں بلکہ لفظ ہوئے گا تے رب امتی، رب امتی۔ باقی ہر نبی دی زبان دے اتے، ہر ولی دی زبان دے اتے، ہر صحابی دی زبان دے اتے، ہر آدمی دی زبان دے اتے، خواہ مرد یا عورت، نیک یا بد، ہر کوئی رب نفسی، رب نفسی دیاں آوازاں لگاندا ہوئے گا۔ میرا سونا نبی رب امتی، رب امتی دیاں آوازاں لگاندا ہوئے گا۔